ہاں علی ورگا زمانے تے ہو کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا میں علی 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 مولا علی ورگا زمانے تے کوئی پیر وکھا میں علی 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 ورگا زمانے تے کوئی پیر وکھا میں تو علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر وکھا میں تو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا میں علی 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 ورگا زمانے تے کوئی پیر وکھا میں علی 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 مولا علی ورگا زمانے تے کوئی پیر وکھا میں علی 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 ورگا زمانے تے کوئی پیر وکھا میں علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر وکھا میں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا میں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا میں ہاتھ سجا چوکے اے شیر میں نہ سامنے پڑھنا ہے اچھی ذات علی دیئے اچھی ذات علی دیئے علی دیئے اچھی ذات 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 علی دیئے علی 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 اچھی ذات علی دیئے اچھی ذات علی دیئے اچھی ذات علی دیئے اچھی ذات علی دیئے حیدر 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 اچھی ذات علی دیئے کائنات علی دیئے علی جتن کی سیدی ویزا علی جتن کی سیدی وی جاگیر وکھا میں دو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا میں علی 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 مولا علی ورگا زمانے تے کوئی پیر وکھا میں دو اچھی ذات علی دیئے علی دیئے اچھا کافی دفعہ پڑھن نالوں صرف ایک دفعہ کھڑا یا بیٹھا ہے ہاتھ چوک کے گواہی دے کے ذرا سارے ڈال کے کو اچھی ذات علی دیئے اچھی ذات علی دیئے کائنات علی دیئے کائنات
سے بھی ہو جاگیر بھی کھاوے علی پر کا زمانے تھے کوئی پیر بھی کھاوے علی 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 مولا علی پر کا زمانے تھے کوئی پیر بھی کھاوے نو